تمہاری لڑکی خوبصورت لڑکی کو مزین کر دے آراستہ زیورہ نال کر دے دریا دے اندر دفن نہ کرن زندہ کو در گور نہ کرن دریائے نیل جاری نہیں تھا آپ نے تحریرن جواباً تحریر لکھی آپ نے فرمایا اے دریائے نیل اگر اپنی مرضی نال چل جائے بل تیری ضرورت کہنی اگر خدا دی رضا واسطے چل جائے بل چل جائے آپ نے فرمایا اے دریائے نیل اگر تو اپنی مرضی نال چلتا ہے بل تیری ضرورت نہیں اگر خدا دی رضا واسطے خدا دی مرضی نال چلتا ہے بل چلتا رہے دریا جس نے عمر بن عاص کو پہنچائے آپ نے وہ دریا انہاں مصریہ کو لیتا آپ نے فرمایا اس کو دریا دے اندر سٹ دے جسے نیمرہ بھی لکھ دے دریا دے وچ سٹ دے ایک مار کا واپس دریا دے کنارے نہ پہنچے دریا دے وچ پانی تغیانیاں مرے دایا ٹھاٹے مرے دایا آگ فرمایا دنیا دے اندر جتنے بھی دریا ہیں اے سکھ بینن لیکن دریائے نیل عمر نے جاری جو کی دے خط جو لکھے وہ قیامت تک نہیں سکھنا ہے دینا آج تک سکھ ہے یہ واسطہ آگیا عمر دا کون سانے عمر دا کون سانے عدل دی حکمرانے اے نیل دے روانے اے نیل دے روانے اے عمر دے تحریر اے نیل دے روانے اے دل عمر دے تحریر صحابہ میرے پیر زمان دے امیر صحابہ میرے پیر عمر دیوا عدالت عمر دیوا عدالت صدیق دیوا صداقت کیسی عدالت عمر پاک دے عمر پاک دور خلافت آپ رات و دن گشت ودے کریں ایک رات ایک گھر دے جو گزرتی ہے نالو ماں بیٹی اپنی بیٹی کو آدھی ہے دھیا پانی دے وچ دودھ پانی کو ملا دے دودھ دے وچ پانی کو ملا دے اس نے آکا کہ عمر دا دورے انہیں آکا عمر نے دادا نہیں بیٹھا اس چھوٹی جائی بچی نے آکا عمر دا خدا دا دیدا کرے کاش کہ آج سارے مسلمان میں خوف خدا کر لامل جنہیں دودھ دے اندر پانی ملے دن جنہیں اشیاء دے اندر ملاوٹا کرے دن مہدہ کہ وہ اس آج مسلمان کو کروڑا مرتبہ وہ ارتبہ زیادہ رکھ دے جنہیں بچی آدھی عمر دا دورے عمر دا خدا دا عمر دا خدا دا دیدا کرے جس میں عمر نے ایک آل سنی اس جگہ نے نشان لا دیتا سویر تائی آپ نے دروازہ کٹکایا اندر آئے آپ نے پوچھا کہ اس اپنے بیٹی دا رشتہ میرے بیٹے عبداللہ واسطے دے دے انہیں کہا اے امیر المؤمنین خلیفۃ المسلمین عمر بن الخطاب تو دا وقت دا حق میں تو دا بادشاہ میں ایک امی غریب کنگالا تیرا میرا جوڑ کی میں بن سکتا ہے آپ نے فرمایا اے جوڑ نہیں دیکھنا جوڑ دیکھنا دا ایمان دا اگر رشتہ دیکھ لے دا ایمان دا رشتہ دیکھ لے اس بچی دا ایمان جنب پہاڑا کلوی مضبوط ہے یہ بند کے شانے کا خون فرمایا عمر دیوا عدالت صدیق دیوا صداقت عثمان دیوا سخاوت علی دیوا شجاعت دین دے فقیر قرآن دے تفسیر قرآن دے تفسیر صحابہ ساڑے پیر زمان دے امیر رسول دے وزیر بڑے ہی دل پذیر حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ کافی سارا لمبا موضوع ہے وقت دامندر گجائشری میں اپنی شہادت رفانا حضرت عمر بن خطاب رضی اللہ